جی، مہر الطاف ساڈے نال نیں تے جدوں وی ٹکرے، تہاڈے سجناں واسطے اسی ایہناں دے کولوں کوئی نہ کوئی چنگا شعر ریکارڈ کردے آں۔ تے میں اج وی ریکویسٹ کرنا کہ اک شعر سانوں سنا دیون تاکہ تہاڈے نال اسی نا شیئر کر دیویے۔ دوہڑا تے مہر صاحب سنائیندے ہو ایسے، فالو کریندا کوئی نہیں، کھپا کھپا کے تے توں اڈا دتا۔ چلو جی، شعر سنائیو۔ نہیں، ایہہ جی الاما لویا ہے ہن مہر الطاف دا، ایہہ بندہ بڑا عجیب جیہا جی، اس مڑ الاما مینوں نت تکی رکھنا ہے۔ فالو کریا ہے، ایندا الاما لاہ کے میں دسیساں اج کتنے فالوور نیں تے اس دوہڑا چاڑھن توں بعد کتنے فالوور ہو گئے نیں، تے ایہہ اگاں ہن گل موڑے نال دوبارہ کرساں۔ جی مہر صاحب، دوہڑا سناؤ جناب۔ دوہڑا ہے جی کہ الطاف اسی لج دے قیدی ہائیں، سانوں وقت پرستی آئی نہیں۔ واہ۔ ہکو راجہ ہے دل دی نگری دا، پچھے مڑ کائی ہستی آئی نہیں۔ جیڈے وقت عروج دے رب بخشے، کدی ذہن اچ مستی آئی نہیں۔ رت جگر دی دے کے ناں کڈھیا اے، ایڈی شہرت سستی آئی نہیں۔ واہ، واہ، واہ۔